پہلے اندھیرا ہی اندھیرا تھا. میرے آقا تشریف جب دنیا میں تشریف لے کے آئے تو اجالے ہی اجالے ہو گئے, ہر طرف بہار ہی بہار آ گئی. تو شاید کیا فرماتا ہے کہ سرکار سے پہلے سے لے کر حشر تک صرف سرکار کا سکہ چلے گا. شاید کیا کہتا ہے, سکہ سرکار نہ چل دے چل دے کل جہان اندر, سکہ سرکار نہ چل دے چل دے کل جہان اندر, سکہ سرکار نہ چل دے چل دے کل جہان اندر. ماشاءاللہ جزاک اللہ. ابتدا ہے رب جلیل کے ببرکت نام سے جو دلوں کے بید خوب جانتا ہے, اور درود و سلام اس ہستی سے جس ہستی سے صدقے جس کائنات میں اور ان کا بخشی گیا. تو حضرت عزیز کا اہل کوٹی لہارا اور میری میلاد کی بیٹی کے ساتھیوں, بہت خوش نصیب ہو, بہت بلند بخت ہو کہ ہم اپنے نصیبات تے فخر کرنا چاہیے کہ پاکستان لیول میں چند ہستیاں نے جو ڈاکٹر بھی ہون اور پروفیسر بھی ہون اور مفتی بھی ہون. میری مراد ایکسلنسی محترم مقام جناب جو تشریف فرما نے تسی زیارت کر رہے ہو, محترم مقام جناب عزت مآب غلام محی الدین گولوی صاحب جو کہ چند ساڑھے بلند ساڑھے مسلک کا سرمایہ نے. میں اپنی ملاد کے بیٹی کی طرف اور اہلیان کوٹی لہارا کی طرف آپ نے خوش آمدید کہنا وا, جی آئین کہنا, مرحبا کہنا وا. اور میں نہیں بھولیا جو کہ ساری نیشن کے پوری استاد نے, میری مراد جناب سر ندیم صاحب آپ بھی موجود رہے اور سر ندیم صاحب آپ بھی موجود رہے. آپ تسی دوسرے میرے جو تشریف لائے میں آپ نے بھی کوٹی لہارا دیا خوش آمدید کہنا وا. میں آپ کے قبلہ کے درمیان زیادہ حائل نہیں رہوں گا اور میں کوشش کروں گا انشاءاللہ کہ تسی میرا بھرپور ساتھ دو گے. سب سے پہلے مشیت کی انوار سے نقش کوئی محمد بنایا گیا. بلند آواز سے بولے نہیں یار, جتنا لفظ اس طرح اتنا وزن دینا. سب سے پہلے مشیت کی انوار سے نقش کوئی محمد بنایا گیا, پھر اسی نقش سے مانگ کر روشنی بس میں کونوں مقام کو سجایا گیا. سب سے پہلے مشیت کی انوار
بھی عالم جہاں میں بنایا گیا، اس کی رحمت سے اس کو بسایا گیا۔ اور ہمیں حشر کا غم ہو کیوں قاسم، ہمیں حشر کا غم ہو کیوں قاسم؟ میرے آقا بھی ہو، میرے مولا بھی ہو، جن کے قدموں میں جنت بسائی گئی، جن کے ہاتھوں سے کوثر لٹایا گیا۔ تو انتہائی ادب و احترام دعوت خطاب داں گا خطیب پاکستان عزت مآب ڈاکٹر پروفیسر مفتی مولانا غلام محی الدین گولوڑی صاحب ایسے لوگ ایک گل کرانا میں بزرگاں دی گل یاد آ گئی کہ ساڈے نال 2003-4 وچ ایک بہت بڑے پاکستان لیول دے خطیب ہوئے عزت مآب جناب عزیز الدین کوکب صاحب، انہوں نے کہا کہ گولوڑے دی دال دے وچ اینا کمال ہے کہ بکر بھی ਉਹਦੇ سامنے نہیں کھلو سکتا۔ گولوڑے دی دال دے اینا کمال ہے۔ تو آپ دا استقبال آپ کا شاہ نشان کیجئے گا، نعرہ تکبیر۔ ماشاءاللہ کتنی محفل ہے ساڈی اس مہینے دی؟ چھویں محفل تو جانا بھی ڈیزل ساڈے کول بلند آواز نہ کرو، نعرہ تکبیر، نعرہ رسالت، مصطفیٰ کا ہم سفر، مصطفیٰ کا ہم سفر، گلی گلی نگر نگر، میں دیکھو کبھی مائک کا سہارا جیسا بلند آواز نہ، گلی گلی نگر نگر، مصطفیٰ کا نور العین، مصطفیٰ کا نور العین، نگر نگر گلی گلی، نگر نگر گلی گلی، تاجدار ختم نبوت، اس طرح چھاتی کھول کے بولو یار، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعرہ رسالت۔ السلام علیکم۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا مثل له ولا ضد له ولا مثل له، لا سيم له ولا قسيم له، سرمدي أبدي
صلى الله عليه وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأسباطه وأحفاده وأشياعه وأتباعه أجمعين.
حضرات علی مرتبت عزت مآب محترم المقام حضرت قبلہ علامہ حسن رضا قادری ادام اللہ فیوزکم آپ دی وساطت دے نال آپ دی محبت دی وجہ تو اس عظیم المرتبت محفل پاک حاضری دا اور کچھ کلمات کہن دا ایک دوسرے دے نال بالمشافہ ملاقات دا موقع نصیب ہویا. یہ مبارک مسجد نہایت عمدہ خوبصورت اپنے ظاہر دے نال مسجد دا باطن تے ویسے بڑا باکمال ہوندا ہے. اللہ تعالیٰ حاجی محمد اقبال صاحب مرحوم و مغفور رحمت اللہ علیہ اللہ پاک انہاں تے کروڑ رحمت نازل فرمائے. کچھ لوگ ایسا کام کر جاندے نے کہ آپ تر بھی جان انہاں دے نام زندہ رہندے نے, انہاں دے کام زندہ رہندے نے, اور اس کام نو نہایت ہی خوش اسلوبی دے نال بڑی محبت دے نال حاجی سامر صاحب اپنے تمام رفقا اور منتظمین مسجد دے نال جس محبت نال چلا رہے نے اللہ کی جزائے خیر عطا فرمائے. میرے دائیں بائیں اہل علم افراد بالخصوص جناب قاری محمد یونس صاحب, علامہ مفتی گل شیر صاحب, حضرت قبلہ مجاہد اہل سنت مقصود عثمانی صاحب حافظ صاحب اور مولانا جمیل صاحب, دیگر علماء علی مرتبت, مہمانان ذی وقار, الحمدللہ تعالی 15واں سال ہے 12 روزہ محافل دا اے مسلسل سلسلہ علامہ صاحب دی ظاہری تعلیم دی درس نظامی دی تکمیل تو بعد کو منتقل بحمدللہ تعالی بڑی اوج ول بلندی ول ودنے آیا. اور چونکہ روز دے پروگرام نے تے روز دے پروگراماں دے وچ اتنی بڑی گیدرنگ ہو جانا بڑا مانا خیز بڑی گل. یہ تاڑے سب لوگوں دی محبت ہے رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے نال, اور حضور دے وجہ تو ہی حضرت علامہ صاحب دے نال اللہ تبارک و تعالی سانو سب نو آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دیاں محبتاں دے روشن دین جن دے نال ساڈیاں اکھاں چمکدیاں رہن, چہرے دمکدے رہن, سینے روشن رہن اور فکر تازہ رہے. اسلوب زندگی آپ صلی اللہ علیہ وسلم دے اطاعت دے وچ سمرے بنے. آپ صلی اللہ علیہ وسلم نو بے برابر صلی اللہ علیہ وسلم دے اوصاف مبارکہ دے نال قرآن مجید فرقان حمید دی بہت ساری آیات ساڑھے دامن محبت نو آپ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ پیش کر دیندیاں نے, اور ساڑھے دلاں نو آپ صلی اللہ علیہ وسلم دی محبت دے نال تازگی نصیب ہوندی ہے, ایمان نو جلا ملدی. آپ دے اوصاف مبارکہ چوں ایک وصف او دی چند ایک جہاد اج دی اس بزم دے وچ اسی مختصراً ذکر کرن دی سعادت حاصل کریں گے. وما ارسلناک الا رحمۃ للعالمین, آپ صلی اللہ علیہ وسلم نو اللہ تبارک و تعالی نے تمام جہاناں واسطے رحمت بنا کے بھیجے. اللہ رب العزت نے
अर्ज़ व समाज बेपनाह नेमतां नूं मेरे तुहाडे वास्ते रहमत बनाया। साढ़े अजीज रिश्तेदार, अपने पराए दोस्त अहबाब, उस्ताद, मशाइख, आले दुआले, साड़ी अपनी इस रोशन जिंदगी दे विच इनफरादी जिंदगी तो लैके समाजी, मुआशी, सियासी, मुआशरती जिंदगी तक बहुत सारी नेमतां ने। असी जिहड़ी नेमत नूं लैने आ, वो साडे वास्ते एक तरह की रहमत है, और आप सल्लल्लाहु अलैहि वसल्लम भी रहमत है। अल्लाह पाक ने इंसान को अक्ल, समझ, बूझ, ज़ीर की फरासत अता फरमाई, नूर बख्शिया, अंदर एक ज़मीर रखिया। ये सब अल्लाह पाक की रहमत ने। माँ बाप देते रहमत है, अग बनाई, हवा बनाई, पानी बनाया, ये सब रहमत है। मगर तुसी किसी भी नेमत नूं उठा के देखो, आगे दिसंबर जनवरी की पाले होण ठंड होवे ते ठठर करदा बंदा जदों अंदर वड़े, अगे चुल्हा पिया होवे, हीटर बलदा होवे, बंदा अगे हाथ सेके ते कोई सुकून होता है कि नहीं होता? जिंदगी हरारत दे विच है, ठंडक मौत है। मुर्दे को हाथ लाओ, कभी गर्म नहीं होएगा, ठंडा होएगा। जिथे हरारत होएगी उते जिंदगी होएगी, जिथे जिंदगी उते हरारत होएगी। हरारत आ गई जिस्म दे विच, सुकून हो गया। छोटा जिहा बाल तुहाडे घर पैदा होया, बाहर ठंड है, तुसी बाल को अंदर रखते हो, अंदर गर्मी है, अंदर हिद्दत है, अंदर हरारत है। बच्चा बाहर की सर्दी तो ठिठरन तो बच गया, बीमारियां तो बच गया, तुसी कहते हो यार अग ते अल्लाह दी रहमत है। यही अग तुहाडे दामन नूं खुदा ना खासा लगे, चादर दे पल्लू नूं लगे ते बंदा साड़ के रख दवे, कार खाकसर हो जावे, सारियां फाइलां, सारियां किताबां, डॉक्यूमेंट सारे दे सारे सब रद्दी बन जाए, खाक हो जाए। हुण कोई कहेगा कि अग रहमत है? हुण वही अग जिहड़ी रहमत सी की बन गई? ज़हमत बन गई। पानी दरिया के दो किनारे के दरमियान टुरदा रहे, चलता रहे, आबपाशी के काम आ रहे हैं, जमीना को सैराब कर रहे हैं, डंगर पी रहे हैं, बंदे पी रहे हैं, इंसान पी रहे हैं, कपड़े धोप रहे हैं, पानी पीता भी जा रहे, इस्तेमाल भी हो रहे हैं। दरिया के दो किनारे के दरमियान है तो बिल्कुल ये रहमत है। मगर वही जो पानी कटे तो बाहर निकले, माल मवेशी बहा के ले जावे, ढालियां लोगों दी डेगदार, घर लोगों के ढा दे, बच्चे बह जान, कोई कहेगा माल डंगर मेरा मर गया है, अब पानी अल्लाह की बड़ी रहमत है। कोई कहेगा रहमत, रहमत है सी, मगर वो बाज लोगों वास्ते सहमत पड़ गई, और उन्होंने लोगों वास्ते जिन्ना वास्ते रहमत सी उन्होंने वास्ते सहमत पड़ गई। मोटरसाइकिल तुसी लई, तुसी 2 घंटे का सफर अद्धे घंटे च कर लिया, तुसी कह यार ऐ ते रब ने बड़ी करम नवाजी की थी, मैं ते हर नमाज से अल्लाह का शुक्र करना, या अल्लाह तेरा शुक्र है, मेरी की औकात सी, मुंडा तू दे दिता है, मेरे थले गड्डी आ गई, वो बंदा गड्डी लई फिरदा है, मोटरसाइकिल लई फिरदा है। बंदे नूं अल्लाह पाक ने अपनी नेमत नाल नवाजिया, बंदे ने शुक्र किया, या अल्लाह इत्थे रहमत है। वो ताड़ा बच्चा खुदा ना खासा अल्लाह ना करे, सिर्फ बतौर मिसाल मोटरसाइकिल दे भावे मोटरसाइकिल खड़का के बंदा मारे, उनको कहेगा मेरे पुत्र को वेख के, जवान अपने भरा नूं माया वेख के कोई कहेगा कि रहमत है? उन्होंने की बन गई? ज़हमत बन गई। आवाज मट्टी मट्टी चले तो बंदा उत्ते मंजा डा के लम्बा पिया होवे ते कहे यार क्या रब दी रहमत है। लेकिन जो छक्कड़ बन जावे और उड़ा के ले जावे सारा कुछ, उनको कहेगा कि रहमत है? उन ज़हमत बन गई। गोया अल्लाह पाक दियां जितनियां नेमतां ने, रहमत ने, करम है, उसका फजल है, मगर रहमत दे नाल नाल ओदे विच ज़हमत दा पहलू है। रब्बा को ये जी भी रहमत बनाई हो कि मेरी रहमत होवे, ज़हमत दा पहलू ना होए। उन्हें क्या हो ना वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन, महबूब भेजे ओदे च ज़हमत है ही नहीं है, और मेरा रहमत ही रहमत है।
بھی رحمت، پرایاں واسطے بھی رحمت، جڑے گن گان انہاں واسطے، جڑے انگلا چکن انہاں واسطے بھی رحمت۔ محبوب کبریا صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے رحمت بنا کے بھیجا، رحمت بن کے آئے۔ میرے ماں پیو میرے واسطے رحمت، میرے ماں پیو نے جمیا نہیں، میں نے پالیا نہیں، میں نے پڑھایا نہیں، میں نے سہارا نہیں دیتا، پہچان نہیں دیتی، خیال نہیں کیتا، محبت نشاور نہیں کی، سارا کچھ کیتا ہے، سب کچھ کیتا ہے، مگر یاد رکھنا ماں اس ویلے رحمت بنی جدوں انہوں پتہ لگا کہ میرے کول ایک امانت آ گئی ہے۔ انہیں جدوں پیر رکھے تے پولا کر کے رکھے، پوڑیاں چڑھی ہے تے خیال کر کے، پوڑیاں لتھی ہے تے خیال کر کے، بچہ جمے اس دنیا چاہے تے پیو دیاں عنایات اور محبتاں ہوندے ہوئیاں نے۔ میری ماں بھی مر گئی، میرا پیو بھی مر گیا، ہن بھی میرے رحمت دی لوڑ ہے۔ کتھے میری ماں میرے واسطے رحمت، کتھے میرا پیو میرے واسطے رحمت، کتھے رحمت؟ چڑے چڑے جیوندے نے تے ماں پیو نہیں جیوندے، ہن کتھے گئی رحمت؟ میں تے لوڑ ہے اج، میرے کئی سال گزر گئے ماں تو بغیر، کئی سال گزر کے پیو تو بغیر، کوئی یہ جی بھی رحمت ہوئے نا کہ جیون جمعہ مرد کی کر رحمت رہے۔ اینی کو نہیں، رحمت تینوں وہ دساں گے تیرے جمن تو بھی پہلا دی تے مرد تو بھی بعد تک دی رحمت ہوئے۔ او وما ارسلناک الا رحمتا للعالمین دی صورت دے وچ جناب محمد رسول اللہ کو بھیجا صلی اللہ علیہ وسلم۔ اللہ تبارک و تعالی نے تمام جہانہ واسطے رحمت بنا کے بھیجا۔ اے دوسری ساؤنڈ سسٹم لائے، ایک شرپور والے واسطے بھی رحمت ہے، ایک اللہ ایسے لاندے ہو سیال کوڑ زیادہ تو زیادہ سمڑیال چلا جاتا ہونا ہے، سمڑیال دا ایئرپورٹ لاہور والے واسطے کوئی رحمت ہے؟ چڑی تاڑے واسطے نعمت، وہ تاڑے واسطے رحمت۔ اے چشمہ میں لایا ہے میرے واسطے، میں دستا ہے میرے واسطے رحمت۔ اے موبائل ہے جڑا چندہ چندے کول چندہ موبائل دے واسطے رحمت۔ اے کدی کسی کارا سے من ہو تے 3600 منتا کرنی ہے، یا تیری مہربانی یار یار نہیں آدھا موبائل تے نہیں ہے، ایک کال کرنی تیرا پیکج بھی ہے، وہ 36 واری منا کے بندہ ہوتے کو لگتا ہے۔ اے موبائل میرے واسطے رحمت، چشمہ میرے واسطے رحمت ہے، میں بیس کوٹ پائیے، میں کپڑے پائے، میرے کو گڈی ہوئے، تاڑے کو موٹر سائیکلہ ہوں، تاڑے کو کاروبار ہے، سیدھی نعمت او دے واسطے رحمت۔ فرمایا ہے ایسی بھی رحمت دیاں گا جیڑی کل جہانہ واسطے رحمت ہوئے گی، تمام جہانہ واسطے رحمت۔ اور وہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مبارک صورت دے وچ اللہ پاک نے سانو عطا فرمایا تمام جہانہ واسطے۔ آپ صلی اللہ علیہ وسلم تمام جہانہ واسطے رحمت۔ ایک جہان تسی وقتی اعتبار نال دی تقسیم کرو تد بھی، افرادی تقسیم کرو تد بھی، میرے واسطے رحمت، میری آل اولاد واسطے رحمت، میرے پچھلے واسطے رحمت، میرے اگلے واسطے رحمت، منن والے واسطے رحمت، نہ منن والے واسطے رحمت، نیکا واسطے رحمت، بدیاں واسطے رحمت۔ ایک بندہ ہوتا ہے چنگیاں نو تے چمک دی اکھ نال ملے گا تے مندیاں نو اکھاں کاڑ کے ملے گا، بٹ ڈول جا۔ کوئی شرابی اتنے بڑھ جائے انہوں بڑھ دے ہوگے، سوال ہی پیدا نہیں ہوتا۔ کوئی نیک بندہ آئے تو تسی اندر چرنا چ بھی ہاتھ لاؤ گے، انہیں جتیاں بھی چوکے اپنی کچھ لو۔ ایسا مطلب ہے تہاڈی محبت خاص افراد دے نال، چند خاص افراد دے نال نہیں، مگر رسول اکرم صلی اللہ علیہ وسلم اپنے ہون یا پرائے ہوں، زمانہ پچھلا ہوئے یا اگلا ہوئے یا پچھلا ہوئے، موجودہ ہوئے، آنا ہوئے، ہر زمانے دے ہر فرد واسطے اللہ تبارک و تعالیٰ نے آپ صلی اللہ علیہ وسلم کو رحمت بنا کے بھیجا۔ جبریل امین تشریف لے آئے، حضور صلی اللہ علیہ وسلم نے پوچھا جبریل هل اصابك من الرحمت شيء، میں رحمت للعالمین کیا تینوں بھی میری رحمت جو کوئی حصہ نصیب ہو ہے؟ انہوں نے عرض کی تھی یا رسول اللہ کیوں نہیں، آپ رحمت للعالمین ہو، میں کہڑا عالمین جو بار۔
میں بھی اسے عالمین الف لام دے وچ ہی داخل یا عالمین کی جمع دے وچ ہی داخل ہاں. آپ نے پوچھا کیویں؟ کہندے نے کنت اخشى العاقبہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قوماں آباد ہوئیاں میں ویکھیاں تے انہاں نوں بے نشان ہوندیاں میں اپنی اکھیں ویکھیا. دوزخ تختی میں اپنے اکھیں ویکھی اوتھے گندا دھوون غسالے پیپ چھالے دے پانی سکون گندگیاں بوبا تعفن پتھر انسان کھیندے بجدے ایک دوجے دے نال کھیندے ویکھے میں اپنے اکھی سارا کچھ ویکھیا. میں گیا جبریل اللہ بڑا بے نیازی جڑا معلم الملائکہ سی اللہ پاک نے پہنچی مارے انہوں اس غلطی تو غلطی چھوٹی نہیں سی. رب نے دھتکار دیتا کتے اے نہ ہوئے کہ اللہ بے نیازی دے وچ تیری ایک ہلکا جہا قدم اٹھان نو ماسا پورے جے تیرے اقدام نو اللہ تبارک و تعالی اپنی بے نیازی دے نال رد دے تے تیری ساری خدمتاں اور ردیاں جان تے تینوں اللہ جنت چ چھوڑ دے. میں ڈردا سا اپنے انجام تو فَأَمِنْتُ لِثَنَاءِ اللَّهِ تَعَالَى مُطَاعٍ ثُمَّ أَمِينٍ. لیکن سورہ تکویر دے وچ یا رسول اللہ تہاڈی مدد جتھے ہوئی اوتھے اللہ پاک نے میری ثنا کی تھی مینوں امین کیا. بس جدوں تو آیت آئی ہے یا رسول اللہ آپ کی رحمت للعالمین دے وچوں ہن مینوں قرار نصیب ہو گیا جبریل ہن تیرا عاقبت اور انجام بالخیر تے بالامان ہوئے گا. ہن اللہ تیرے جہنم چ نہیں سٹن لگا. جبریل کو رحمت ملی رحمت جو حصہ ملیا. آپ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں من صلی علیہ مرۃ صلی اللہ علیہ 10 مرات جیڑا کوئی درود بھیجے جیڑا کوئی ایک باری درود بھیجے اللہ 10 باری اودے تے نظر کرم فرماتا ہے. سبحان اللہ. ایک باری تہاڈے بال نو او بندہ جنوں تسی ویکھن بھی نہیں سکھاندے اس بندے کو کتوں ملنا چھڑ گئے اینی نہیں لئی دئی دا اینی ملنا اندر والا چاہیے انہوں سلام لئی. ایسا بندہ تہاڈے بال واسطے 70-80 روپے دی کوئی چیز لے کے آوے تہاڈے پتر دا ہاتھ چومے ایک باری کچھڑ چک لوے بازار چ لے جائے اور چیز دوا کے واپس لے آئے تے چھڑ دے تسی اس دی محبت ویکھو تے 10 باری 12 باری کئی باری محبت دے نال ویکھو گے وہ قدورت جڑی دل دے وچوں دے واسطے سی ساری نکل گئی کہ نہیں نکل گئی. تسی او دے واسطے محبت رکھی نہیں سی پیدا ہو گئی کیونکہ تہاڈا جڑا محبوب سی یعنی تہاڈا بالکا تہاڈا بچہ انہوں کسی نے پیار نال ویکھیا تہاڈی نفرت سی او دے نال محبت بدل گئی اے دی وجہ تو پتر دی وجہ تو. ساری کائنات کی محبتاں اکٹھیاں کرو جڑے جذبات نے احساسات نے جڑے دل دیاں رغبتاں نے ساری اکٹھیاں کرو اور ساری اکٹھیاں کر کے رکھو. کیا اس تو نہیں پوتی رب نو اپنے محبوب دے نال محبت تسی نے گنے بھی نہیں سکدے شمار کر بھی نہیں سکدے. رب قدوس اپنے محبوب دے اوتے کتنی نظر کرم فرماتا ہے کتنی محبت کرتا ہے. بس ایک گل جڑی ذہن چ تسی رکھ لئی ہن تسی ویکھو من صلی علیہ وسلم جڑے ایک باری درود بھیجے کیڑا بھیجے جیڑا بھی بھیجے نہیں تو دس نہ کیڑا انہیں کیا من اے تینوں پتیلی نہیں من دی نظر آن ڈئی اے نون ایس پتیلی دے وچ بڑھیاں بھی نے بندے بھی نے اپنے بھی نے پرائے بھی نے اور بچے بھی نے اور پڑھے لکھے بھی نے ان پڑھ بھی نے چھوٹے بھی نے بڑے بھی نے بس اور نہیں یہ جن بھی نے ملائکہ بھی نے. حضور تو پہلے جنہ وال نبی نہیں آئے نے تے رسول اللہ آئے نے غالباً کوئی 31 باری آیا سورہ رحمان دے وچ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. اے تسی دوویں کیڑی نعمت نو شمار چ لیاؤ گے تے کیڑی نو جھٹلاؤ گے تسی دوویں کیڑے دوویں
تسی تے تہاڈی بڑھی، تسی تے تہاڈا پیو، میں تے میرا بھرا، میں تے میرا یار، نہ تو کذبان، ایک کے انسان اور ایک نے جنات. قل اوحی الی انہ استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا يهدي الى الرشد فآمنا به لن نشرك بربنا احدا وانه تعالى جد ربنا ما اتخذ صاحبا ولا ولدا. جنات بھی حضور دی بارگاہ دے وچ آ کے فیضیاب ہوئے نے، اور ملائکہ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا جیڑا بھی میرے نبی دے اوتے درود بھیجے تے تہاڈے بعد چوکے سانو دے بعد چوکے اللہ نے اے تانوں تے سانو حکم دین تو پہلے رب نے کی کیا ان اللہ و ملائکتہ. تسی بات کیوں میں تانوں دس دیاں تمہید تانوں دس دیاں. اے ویکھیو تہاڈے جمن تو بھی پہلے، تہاڈے بڑھن تو بھی پہلے، تہاڈے آن تو بھی پہلے، تہاڈے خبیر کنن تو بھی پہلے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، اللہ وہ دے فرشتے درود بھیجے تسی پہ. اسی تے ملائکہ دی اتباع بھیجن دے ہیں. ملائکہ حضور دے اوتے ایک باری درود بھیجن، اللہ ملائکہ نو ایک دے بندے 10 باری نظر رحمت فرما کے بھیجدا ہے، کمال نظر دے نال ویکھدا ہے. اللہ پاک فرشتیاں دے اوتے بھی حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی وجہ تو نظر کرم فرما دے. فرشتیاں نو بھی اور جنات نو بھی حضور دی رحمت تو حصہ ملے. اے بچہ ٹر گیا جی، منڈا ساڈا کینیڈا چلا گیا، یورپ چلا گیا، جاپان چلا گیا، اٹلی چلا گیا، فرانس چلا گیا، سوئٹزرلینڈ چلا گیا، ناروے چلا گیا، ڈنمارک چلا گیا، سعودیہ چلا گیا، شارجہ ویکھ لیا، ابو ظبی ویکھ لیا، دبئی ویکھ لیا. میں جدوں جان لگا سی ماں تیری مہربانی، ویکھے نا تیری مہربانی، رات نو اٹھنی ہے دعا ہی کر چ تیری مہربانی، گوڈے پڑ ماں کول پہ انگور لیا مالٹے لیا ماں نو کھوا، کدی چرنا لے کدی کڑائی تو ماں تیری مہربانی دعا کر. ماں دے اتھرو، ماں دعاواں کرن دی یار سونے کرم نوازی فرما دے. میرا پتر نو آسٹریلیا دا ویزا لگ گیا، میرے پتر دا اٹلی دا ویزا لگ گیا. لو جی ٹر گیا، جاندے ماں نو فون، اگلے دن پھر فون، پھر اگلے دن فون، ماں نوکری نہیں لبن دی، نوکری نہیں لبن دی، نوکری نہیں لبن دی، نوکری بھی لگ گئی، چھوکری بھی لگ گئی، سارا کچھ لگ گیا. ہوں تیجے دن فون، پھر 7ویں دن فون، پھر مہینے بعد پھر ماں فون بخاندی ہے، مڑیا کاکا ویکھیاں ذرا آ فون دے میرا خراب ہو گیا. لیکن نہیں ماں، انکمنگ ٹھیک ہے، آؤٹ گوئنگ ٹھیک ہے، آندیاں بھی نکالا جاندیاں بھی نکالا. پھر میرے منڈے کی کال کیوں نہیں آتی؟ میرا منڈا مینو کال کیوں نہیں کرتا؟ میں دسنا کیوں نہیں کال کرتا. انہیں حسن ویکھ لیا، رونق ویکھ لی، بہجت ویکھ لی، رنگیاں ویکھ لیا، رونق بازار ویکھ لے، حسن ویکھیا، جمال ویکھیا، دل بے قرار ہو گیا، دل و دماغ دے وچ وہ حسن بیٹھ گیا. ماں دی رفاقت، پیو دی محبت، بہن بھراواں دا تعلق، اڑوس پڑوس سب کچھ بھول گیا. یار ہے اٹلی جاوے تے بندے سارا کچھ بھولدا ہے تے محمد رسول اللہ اللہ پاک دے حریم ناز سے پہنچے. اوتھے آواز آئی، مثال دے چ رکھ کے ہن ویکھو میرا تہاڈا یہ حال ہے، میں انہاں چ نہیں ہاں ماں، او تے انہاں دی گل ہے. میں نہیں ہو جا تینوں روز کال کراں گا، سویرے بھی راتی بھی میرا حال وہی ہونا ہے. رسول اللہ اللہ پاک دی بارگاہ کیا السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ نے کیا اے میرے سونے حبیب، اے میرے بندہ خاص، اے میرے عبد منیب، سلامتیاں میرے لو ساریاں تیرے کلے آستے، تیرے کلے آستے. یہ اللہ نے کہا نا جڑا سی تیار پڑھنا السلام علیکہ، اے میرے محبوب میری سلامتیاں اس بلے خاص کلے تیرے آستے، میری خاص رحمت کلے تیرے آستے، میری ساری برکتاں محبوبہ
تیرے کلے آستے. محبوب کی جواب دیں دے, یا اللہ جڑیاں تیریاں سلامتیاں میں کلے نے قبول کی, یا اللہ جتنیاں تو رحمتہ بھیجیاں میں کلے نے قبول کی, یا اللہ جنیاں تو برکتاں دیتیاں میں کلے نے قبول کی. اے نہیں کیا, رب دی بارگاہ وچ پہنچے, حضور نے تے رف رف دا فرمایا, رف رف ایڈا سونا کہ وہ دا حسن بیان نہیں ہوتا. حضور نے براق دا فرمایا ایسا کہ وہ دی تیزی سرعت اور حسن بیان نہیں ہوتا. حضور نے سدرت کے متعلق فرمایا, پیری کے بارے میں کیا, وہ دا حسن بیان نہیں ہوتا. کہ اللہ دا حسن وہ خاص بے حجابانہ اللہ پاک دے نال ملاقات. تے حضور علیہ الصلوۃ والسلام کی کہندے نے جدوں کیا السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ, تے حضور نے کیا السلام علینا وعلی عباد اللہ الصالحین. یا اللہ تیریاں سلامتیاں, تیریاں رحمتاں تے تیریاں برکتاں میں کلے محمد تے نہیں نے. یا اللہ میرے اس دامن رحمت دے وچ جتنے میرے غریب, جتنے مسکین میرے امتی نے, اج سارے نوں لے کے میں کہنا جدوں تو آمادہ رحمت ہے, آمادہ سلام ہے, آمادہ برکات ہے, تے میرے اوتے بھی ہون تے سارے میرے دامن تے رحمت دے وچ جڑے لوکے نے انہاں سارے دے اوتے میری رحمتاں بھی برکتاں بھی تے سلامتیاں بھی. تے پھر خاص بندے وعلی عباد اللہ الصالحین, پھر نیکوکار بندے علی اجمیری, میاں میر خواجہ اجمیری, سیدنا شیخ جیلانی, حضرت بایزید بستامی, ابو الحسن خرقانی, ابو بکر شبلی, معروف کرخی, جنید بغدادی, انہاں سارے واسطے حضور صلی اللہ علیہ وسلم نے خصوصی پیکیج بھی لیا ہے. تیری اہنہ چ بھی رحمتاں تے انہاں تے ذرا ہور ودھاویاں. اے حضور صلی اللہ علیہ وسلم دی قربت اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچ تے اس قربت تے حضور دی رحمت ویکھو. نعرہ تکبیر, اللہ اکبر, نعرہ رسالت, یا رسول اللہ, نعرہ رسالت, یا رسول اللہ, نعرہ تحقیق. ساڈے بندہ مر گئے تے جس نے پگ بننی ہوندی ہے پتراں میرا سونا بڑا میرا بدھی ہے, پتر تینوں کسی شے دی لوڑ ہوئی تے اسی تیرے نال آ, مامے بھی اٹھ کھلوندے, چاچے بھی اٹھ کھلوتے, محلے دار بھی اٹھ کھلوتے, پتر تینوں کدی لوڑ پئی نا تے اسی تیرے نال. وہ ماں جڑی اتھے رون لے گی بیچاری, جدا شوہر فوت ہوئے, بالاں دی ماں, انہوں بڑیاں کہن گیاں اے تو پریشان نہ ہوئی, بیٹا پریشان نہ ہوئی, اسی تیرے نال, میں تیری بہن ہاں, آ تیری ماں ہے, آ تیری چاچی ہے, آ تیری پھپھو لگتی ہے, وہ تو پریشان نہ ہوئی. چلیسواں گیا, گلاں گئیاں, باتاں گئیاں, اڑ اڑا گئے سارے پنچھی, کیڑا چاچا, کیڑا تایا, کیڑا محلے دار, کیڑا پڑوسی, کیڑا اڑوسی, سب ٹر گئے. وہ کیا مارتے ہیں مرد تھا اچھا ٹھیک ہو گیا, انہوں نے بار بار کہہ دیجیے بھیجا نہیں سی رمضان شریف دے وچ ہوندا کہ نہیں ہوتا, ہوندا اے ساڈا حال, اے ساڈا حال ہے. تے وہ پچھلے معاشرے دا تسی ویکھو, جدوں حضور صلی اللہ علیہ وسلم نے تعلیم دے دیتی اے حال ہے. کہ اس تو پہلے دا حال, اللہ اکبر, جدوں کسی یتیم دا مال چنگا ہو گیا, دا پتر مر گیا, دا پیو مر گیا, کلا پتر رہ گیا, نیانا ہے, چھوٹا ہے, مال پڑو سارا ہڑپ, او چل کا ٹپ دوڑ جا, یہ تیرے پیو دا مال سی, بس ختم, خلاص. مال ہوتا, بیوہ دے نال برتاؤ پورا. میرے اور تہاڈے آقا صلی اللہ علیہ وسلم نے تشریف لے آئے اور آپ نے کی ارشاد فرمایا, اے بے سہارا لوگوں کو سہارا حضور نے دیتا. الساعی علی الارملۃ والمسکین کالساعی فی سبیل اللہ کالقائم لا یفطر وکالصائم لا یفطر. ارشاد فرمایا جیڑا کسی بیوہ دا سہارا بنے, میری آنکھ نہ رکھے, میری آنکھ نہیں رکھے, خیال کرے بہن سمجھ کے, دھی سمجھ کے, ماں سمجھ کے خیال کرے, ہوتا بیوہ ہے, بے سہارا ہے, لاچار ہے, ضرورت مند ہے, محتاج ہے, اس والے وہ خیال کرے, انہوں راشن بھی دے, انہیں گھر کا کرایہ,
نہیں نے لیکن بے سہارا نے, معذور نے, اکھوں دستا نہیں ہے, پیروں ٹوڑیا نہیں جاتا, ہاتھوں پھڑیا نہیں جاتا. کوئی ٹنڈا ہے, کوئی کانا ہے, کوئی نابینا ہے, کوئی معذور ہے, کوئی اپاہج ہے, کوئی لولا لنگڑا ہے. انہوں کا خیال جس بندے نے کیتا, حضور نے ارشاد فرمایا ایویں سمجھے میدان جہاد چترے کہ دشمن کا مقابلہ کر رہے, ایک مجاہد کی طرح اللہ پاک مجھے ثواب عطا کرتے ہیں. رات ساری کھلوتا رہے, دو کر کے رکعتاں 100 رکعتاں پڑھے, رات ساری دی عبادت دے وچ, رات عبادت تو بعد دن سارا ہوتا روزے دے وچ جنی عبادت کی تھی ساری کٹھیاں کر کے اللہ تبارک و تعالیٰ انہوں عطا فرما دے گا جیڑا بندہ خیال رکھنا لے کسی بیوہ تے مسکین دا. ایک اور فرمان حضور صلی اللہ علیہ وسلم دا, بے سہارا لوگ نے جتے یتیمہ دا کوئی پرسانے حال نہیں, اب سرکار صلی اللہ علیہ وسلم نے وہ کام کیتا. سارے تے لوگ کام کرتے ہیں, مشائخ اعظام بھی, علماء کرام بھی, اور بہبود عامہ دا کام کرنے والے لوگ بھی. کام ہوتا ہے مگر بندہ مریا, سارا کچھ نبیڑا ہو گیا, گھر گھر بک گیا, ادارے ختم ہو گئے, نظام تباہ ہو گئے, پیسے کی تقسیم ہو گئی, کندھا مچ گئی, پلاٹ بک بک گئے. لیکن میرے اور تہاڈے آقا نے وہ نظام چلایا ہے, 1500 سال گزر گئے مگر نظام چل رہے ہیں. آپ نے ارشاد فرمایا نا وَكَافِلُ الْيَتِيمِ فِي الْجَنَّةِ هَكَذَا. حضور نے 2 انگلیاں کا اشارہ کیتا, 2 انگلیاں کا اشارہ کیتا. سارے الیکشن آن گے, میری ایم ایل اے صاحب دے نال فوٹو, ایم ایل اے صاحب دے نال فوٹو, ایم ایل اے دے نال فوٹو, اے بڑے بندے دے نال فوٹو, اے میری تصویر فریم کرا کے گھر لگی ہیں, اے گورنر صاحب دے نال, اے منسٹر صاحب دے نال, ایم این اے دے نال, ایم پی اے دے نال, چیئرمین صاحب دے نال, اے ناظم دے نال, اے نائب ناظم دے نال. اور جڑا سانو جاندا بھی کوئی نہیں, جنہیں کام آنا بھی کوئی نہیں, اور جنہیں کام آنے انہوں نے ارشاد فرمایا تم چھوٹا جا کام کر لو, میرے امتی چھوٹا جا تو کام کر لے تے تینوں کتے دور نہیں کھڑا ہونا پڑے گا. اگے آ جا, یہ کون ہے؟ یہ یتیم دی کفالت کرنے والا ہے. تے کتھے کھڑا رہی ہے, کتھے کھڑا رہی ہے؟ یہ تے نبی نے, نبیاں دے نبی نے, یہ تے رسول نے, رسولاں دے رسول نے. اوتھے کوئی عام بندہ جنوں میدے شیدے نوں جاندا کوئی نہ ہوئے, یہ کئی میدے شیدے کالے سارے ماجے مجھے ہوں گے جنہاں یتیماں دی کفالت کی رسول اللہ نے فرمایا اے 2 انگلاں دا فاصلہ جتنا ماسا جا کر کے آپ نے ارشاد فرمایا میرے نال انج کھلوتا ہوئے گا جڑا یتیم دی کفالت کرنے والا ہو. یہ آپ صلی اللہ علیہ وسلم رحمت ہوئے کہ نہ ہوئے؟ روتے ہوں کو جس نے ہنسایا, روتے ہوں کو جس نے ہنسایا, گرتے ہوں کو جس نے سنبھالا, گرتے ہوں کو جس نے سنبھالا. نبی پاک صلی اللہ علیہ وسلم کی ذات ہے انا وکافر الیتیم, بالکل یتیم کی کفالت کرنا. اور آپ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ دے وچ ایتھے اپنے صحابہ حاضر ہوئے, یا رسول اللہ ادعو علی المشرکین, جنہاں شرک کیتے, جنہاں سانو مکے جو کڈیا, جنہاں سانو سلیم کیتا, کاروبار نہیں کرن دیتا, گھر چ نہیں رہن دیتا, تلاوت نہیں اونچی آواز کرن دیتی, اذان نہیں دین دیتی, مسجد نہیں بنا دیتی. تاڈے تے کدی اوجڑیاں سٹیاں, تانوں برا بھلا کیا, تاڈے گھر روڑے مارے, انہاں ظالماں دے خلاف بد دعا فرماؤ. یا رسول اللہ بد دعا فرماؤ. سامتے چریٹ آ جائے نا منڈے کو چریٹ, تیرا بیڑا درد ہے, تیرا کھ نہ رہے, تیرا کھانا خراب, تو مر کے پھڑکی پینی آ. ہوتا ہے کہ نہیں ہوتا؟ ہویا کی ہے اور منڈے کو ماسے جی کسی نے چنڈ مار دیتی, تم برباد ہو میں, تیرے وہ ہاتھ نہ ٹوٹے, میرے ماسے جی منڈے کو ہاتھ لائے. ایتھے جو حضور
صلی اللہ علیہ وسلم دی جڑی بناتے مبارکہ اپنی بیٹیاں نے انہاں دے مثال جلدی تسی بولتے نہیں ہو رہے تسی آپ صلی اللہ علیہ وسلم بناتے مبارکہ اپنی بیٹیاں دے جلد وصال دی وجہ بھی یہی سی جڑے شیب ابی طالب دے وچ 3 سال لگائے کوئی بددعا کیتی انہاں واسطے بڑی بڑی گل اور جلدی وصال ہو گئی کمزوریاں جسم دے وچ رہ گئیاں اور نیزہ بچہ حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ جنہوں مدینے وال سفر کرن لگیاں تے آپ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ حاضر ہوندے نے عرض کرتے ہیں یا رسول اللہ ادعو للمشرکین یا رسول اللہ انہاں پھڑکی پہن چوگیاں واسطے انہاں مشرکین واسطے دعا فرماؤ آپ نے کیا ارشاد فرمایا انی لم ابعث لعانا انما بعثت رحمتا میں لعنت کرنے والا نہیں بھیجا گیا بددعا کرنے والا نہیں بھیجا گیا میں تے صدیہ بانا سے رحمت بنا کے بھیجا گیا رسول اکرم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پھر حاضر ہوئے ایک باری بنو ثقیف والوں نقصان ہویا یا رسول اللہ احترقنا نوال ثقیف یا رسول اللہ بنو ثقیف نے بندے ساڑھے چھلک رکھ دیتے ہلاک کر دیتے سال کھڑے ساتھ انہوں نے تیر مار مار کے بندے سوٹے انہوں نے آپ بددعا فرماؤ ادعو علیہم بددعا فرماؤ یا رسول اللہ انہوں واسطے رسول اللہ نے ہاتھ چکے چلو ایت کی دے گال بڑی ساڑھی ایت کی دے گال بڑی حضور نے ہاتھ چکے اور ہاتھ چکے کیا اللہم اہدی ثقیفہ یا اللہ بنو ثقیف نو ہدایت عطا فرما یہ بدکار نے یہ مشرکین نے یہ پرائے نے ایک نہ دے ساڑھے کارو چاڑے سانو مدینے جانتے مجبور کیتا مگر ان آواز سے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم سراپہ رحمت آپ نے ارشاد فرمایا لعنت ہوئے اس بندے دے ہوتے جڑا کسی جانور دا مسئلہ کرے آپ ایک رستے تو گزرے آپ نے دیکھا کسی نے کھوتے دے نا ناگمو یہ وہ کام چل انہیں کٹے بڑے ہوئے آپ نے فرمایا کنے یہ کام کیتا ہے مجھے فلانے بندے نے کیتا ہے آپ نے ارشاد فرمایا اے لعنت اس بندے دے ہوتے جنہیں یہ کام کیتا ہے ہدہد شہد دی مکھی اینا چھوٹے چھوٹے حشرات نو اینا پرندے نو کچھ نہ کہو بغیر کسی ضرورت دے نو ماریا مسا کی چڑی نو بھی بغیر ضرورت دے ماریا ایک تیرے شکار کیتا کھانا اس کے ایک ہے کہ جڑا چلائی پر پرتی تے مرے خزمہ نو کھاوے وہ خزمہ نو نہیں کھانا ہے وہ سانو لے لینی ہے انہوں نے بھی شکایت کرنے کی کوشش ہونی کہ بغیر ضرورت دے ماریا آپ صلی اللہ علیہ وسلم ایک جگہ تو گزر فرمایا تے چونٹیاں بہت زیادہ سن تے کسی نے کپڑے نو آگ لا کے تے چونٹیاں نو آگ لا دیتی آپ بڑے رنجیدہ ہوئے آپ نے پوچھا ہے کنے آگ لائی دسیا گیا آپ نے فرمایا جیڑا عذاب اللہ دیتا ہے وہ تسی نہ دیو ماتے نہ نساڑ جیڑا جانورہ واسطے رحمت ہے جیڑا پرائے واسطے رحمت ہے وہ اپنے واسطے کتنی رحمت ہوں صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا عرض الاجیر آجرہ قبل ان یجف عرقو مزدور نے مزدوری کی تھی رندہ لایا پہلا لایا فرش بنایا کندہ جوڑی ہے تاڑے بچے نے کپڑے سیتے نے مزدور نے کوئی مزدوری کی تھی روڑی کٹ کی گئے پینٹ کر کے گئے مکینکل گئے ہو ورک شاپ پہ گئے ہو کوئی کم کرایا کسی یہ جیسی پیسے نہیں لینے اصلی پیسے لینے مت اس طرح کرو میں محمد رحمت بن کے آیا انہاں مزدوراں واسطے بھی اجے پسینہ سکے نا مزدوری پہلے دے ہاتھ چٹاؤ مہمان تاڑے بوئے بڑے ان دی عزت کرو پڑوسی ہیں ان دی عزت کرو من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم جارہ ارشاد فرمایا جنہ اللہ دے یوم آخرت دے اتی ایمان ہے جنہوں پتہ ہے کہ میں ہوں ہویا بات جو اٹھنا بیڑا میں نے اللہ دی بارگاہ پیش ہوا گا تیری کم دے نہ تیری
لیے تیرے بوئے دے سامنے والا جڑا بوئے تین گھر چھڑ کے جڑا گھر ہے جڑا مسجد دے نال والے نے یا کسی بیوہ دا گھر یتیم دا مسکین دا لاچار دا مجبور دا معذور دا انہاں دا خیال کرو انہاں دی عزت کرو کیونکہ جڑا اللہ دے اوتے ایمان رکھدا ہے جڑا یوم آخرت دے اوتے ایمان رکھدا ہے انہاں دی عزت ضرور کرے اتوں تک ارشاد فرمایا من ظلم معاہدا انہاں گلاں نال تسی بور تے نہیں ہوئے تڑا سوپ تے نہیں خراب ہویا من ظلم معاہدا او کلفه فوق طاقته او اخذ شيئا بغير طيب نفس فانا حجيجه يوم القيامه ارشاد فرمایا بندہ ویزا لے کے تیرے ملک آ گیا بندہ امان لے کے آ گیا تسی اندر نال کانٹریکٹ کر لے اندر نال عہد و پیمان ہو گئے میں امان لینا ملے گی میرے کو چھیڑے نا کہہ دیتا نہیں چھڑے گا میرے کو سر نہ پہنچائے نہیں پہنچائے گا میری سواری کا خیال ہوئے گا میرے سامان کا خیال ہوئے گا تجارت کا موقع ملے گا رواں تے کوئی برا بھلا تے نہیں کہے گا کوئی میری عبادت دے اوتے قدم تے نہیں لائے گا حضور نے ارشاد فرمایا اے جا بندہ کافر ہے مسلمان نہیں مشرک ہے مسلمان نہیں یہودی ہے مسلمان نہیں عیسائی ہے مسلمان نہیں آگے تاڑے بیڑے آگے تاڑے ملک آگے تاڑے سہنے حرم چ آگے جس بندے نے اندر نال کو گھاٹا وعدہ کیتا جن نے اندر نال زیادتی کی جن نے اندر وال بھی مہنگا کیتا جن نے اندر نال کیتا ہویا عہد توڑیا جن نے زیادتی کی مال کھویا گالا کڈیا سڈو کو کیتا مارے انہوں قتل کیتا خراش دیتی مخدوش کیتا سب لبے او بندہ من ظلم معاہدا او کلفه فوق طاقته جس چیزیں ہوتے سخت نہیں سی وہ بھی تکلیف ہوتے ہوتے تسی پائی فٹیکہ ہوتے تے پائیاں یا وہ دے کرو وہ دی رضا مندی دے بغیر کچھ کھو لیا تو نہ کونے میرے ملک چاہ میرے دیش چاہ لے میں کہنے کا رہن بھی دینا ایدر لیا جڑے بندے نے تین کام کیتے جڑے بندے نے نہ تینہ کمہ سے کوئی کام کیتا حضور نے کی فرمایا وہ کافر ہے وہ یہودی ہے وہ عیسائی ہے وہ مشرک ہے غیر مسلم ہے ارشاد فرمایا انا حجیجہ یوم القیامہ قیامت کا دن ہوئے گا اوتے ونو احتجاج کرنے لگا میں محمد ہوں گا میرے مقابل تو مسلمان ہوئے گا کی پڑے گا ساڑھا تاڑا رحمت اللہ العالمین نے کلے مومن آواز سے نہیں جڑے انہوں نے نہیں ماننے انہوں آواز سے بھی رحمت انہوں دی رحمت دا سایہ اپنے آتے بھی ہے پرائیں آتے بھی اور پھر زمانے آتے آپ صلی اللہ علیہ وسلم دی رحمت دا ذرا تھوڑا جا سی ذکر کر کے پھر اپنے گفتگو میں سی اختتام پر لے کے جانے اللہ نے پوچھا تیرا رب کیڑا میں تیرا رب نہیں الستو بربکم ارواح اکٹھیاں کیتیاں اور پوچھیا میں تیرا رب نہیں سارے چپ خاموش کی جواب دینا کسی نے کوئی پتہ نہیں بولو جواب دیو منہ کھولو لب کھولو روح اکٹھیاں ہو یا رب نے سوال کیتا جواب کسی کو کوئی نہیں ایک روح جو جواب آیا بلا تم ہی تو ساڑھا رب ہے کیوں نہیں ربا تم ہی تو رب ہے اور روح محمدی جو آواز آئی سی سارے نے دیکھا ویکھی کیا ایہی تے جواب ہے جنہوں رب دی بارگاہ میں دینا ہے سب نے حضور دے احسان دے ہوتے آپ کی رحمت دے ہوتے اللہ تبارک و تعالیٰ نے ایک رب عہدوں کیا جنہوں سے روح آسا سرکار اس جہان کی تشریف لے آئے مختصر کیا ہے اس جہان کی تشریف لے آئے پچھلی امتہ غلطیاں کی دیا قوم لوط دے بارے مفسرین نے لکھے 10 غلطیاں سن اللہ پاک نے ایک غلطی قوم شعیب قوم عاد قوم سمود اصحاب الایکہ انہاں افراد کا ذکر کیتا قوم نوح قوم موسیٰ چند ایک غلطیاں کا ذکر کر کے فرمایا اللہ تبارک و تعالیٰ نے کسی ہوتے پہاڑ چک کے انہوں نے ہوتے دے مارے بستیاں اجاڑ دیتیاں نشان والے دے نشان مٹا دیتے آباد نو بالکل
حضور دی بارگاہ چاہے ایڈے تسی سچے ہو تے کرو نا گل اپنے رب دے نال. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. اسی دیکھ رہے ہیں لیاؤ ذات لیاؤ کبو اپنے رب نو تبے سانو عذاب مروڑے ساڈی بھی نہیں لاوے ساڈیاں دھونا کر دو ساڈا خاتمہ. اللہ نے جواب آندا ہے وما كان الله ليعذبهم وانت فيه وانت فيه. اے محبوب صلی اللہ علیہ وسلم انہاں دے گناہ ہے ایسے جو کہ انہاں دیاں شکلاں مسخ کر دتیاں جان. شاہکار انسانیت ہونا انہاں تو ختم کر دیتا جائے. انہاں دے نام انہاں دے کم سب کچھ ضائع کر دیتا جائے. پہاڑ چک کے انہاں دے اتے دے مارا. لیکن محبوب میں ادو یہ کرا جدو ویکھنا انہاں ول وما كان الله ليعذبهم وانت فيهم. اے محبوب اے ایسے جو کہ نے کہ انہاں دے اوتے میرا عذاب پر سے پکڑ آئے شکنجہ چکڑ دیاں انہاں دی توڑا لا کے رکھنا ختم کر کے رکھنا بستیاں پہ آباد کر دوا. لیکن اے محبوب میری نظر تیری رحمت دے اوتے تیری ذات دے اوتے رہندی ہے. میں انہاں دے گناہاں دی نحوست نہیں تیرے وجود دی برکات تیرے وجود مسعود نو ویکھنا اور تیرے وجود دی برکات دے نال انہاں سارے دے اوتے پردے پائے. سبحان اللہ. قبر چ گئے غلام محی مر گیا 10 مسجداں سے اعلان ہو گیا مر گیا جی آ جانا جنازہ دوپہری 2 بجے آ جانا دوپہری 2 بجے آ جانا دوپہری 2 بجے فلانی گراؤنڈ فلانی جگہ دے ہوتے فلانے صاحب نواز جنازہ پڑھان کے ٹھیک ہو گیا. منجا چکیا کڑیاں نے پکڑیا گزر گئے. خواتین دہلیز سے رہ گئی چاچی مامی ماں بہنا تیاں خواتین بیٹیاں بہواں دہلیز سے رہ گئی. رشتہ داروں نے چکیا پنیوے سن پانجے سن پرا سن ملن والے سن شاگرد سن استاد سن تعلق والے سن دوست سن انہاں موڑے تے چکیا چک کے لے گئے. قبر تے جا کے رکھیا جنازے تو بعد بسم اللہ وعلی ملت رسول اللہ قبر چ پا 5 پاسوں قبر باندھے غلام ہوئے تھلو سجے کھبے سامنے دے پیچھے 5 پاسوں قبر باندھے 6ویں پاسوں بھی بند کر دیو مورا نہ چھڑیو سراخ بھی نہ چھڑیو بند کر دیو. 6واں پاسا خالی 6ویں پاسوں بھی سلیپا لا کے مٹی پان لگے. میں کیا وہ جانا لے راتاں ساتھ نہیں دیتا تاڑے نال نہیں ٹریا محبت نہیں دیتی مل کے رویا نہیں خوشیاں منڈیاں نہیں مدد نہیں کی تھی سبق نہیں پڑھایا تاڑیاں گلاں نہیں سنی تاڑے بیڑے نہیں پڑھے تانوں ٹائم نہیں دیتا. تسی میرے یار ہو یار تم تے پنیوا ہے چاچا تم ہی چلنا ہے پنیوا تم ہی چلنا ہے بھتیجا تم ہی چلنا ہے یارا تم ہی چلنا ہے. تینوں 2 بجے تک کھڑے دے بہ کے ٹائم دیتا رات تیرے واسطے جو کچھ بھی ہو سکیا میرے کو میں کیتا. میرا پلہ لگدا سی میں پلہ لایا او مینوں کلے او چھڈ کے جانا لیو او کوئی تے ہوے جڑا میرے نال ہوے او میرا دم کر لگا تے سختیاں ہون والیاں نے کوئی تے ہوے جڑا میرے نال ہوے. جے کوئی آ جاوے تے فائدہ دینا کسے نے نہیں اول آندا ہی کوئی کسے نہیں آنا. ٹر چلے سارے اپنے برائے دوست احباب تعلق والے محبت والے دین دا دنیا دا سارے ٹوڑ گئے اور کدے سہارے چھڑ چلے ہو. دس دا کوئی نہیں کہندا یہی ہے جدا سہارا تینوں عالم ارواح چ سی عالم دنیا چ سی وہی محمد سہارا تے رحمت بن کے تیری قبر جا رہے ہیں. اور رحمت للعالمین نے اسی ایسے جہان واسطے رحمت سا اسی جنہ ٹو سکدے سا جنہ ٹو لا سکدے سا جنہ موڈا لا سکدے سا جنہ قدم بدا سکدے سا جنہ پیسہ لا سکدے سا اسی کر لیا. اگوں خبراں رسول اللہ دی گھر پہنچ گئی ہیں خادم آ گیا
رحمت پیو میری رحمت آ گیا جی حشر اٹھے سارے قبراں بڑے بڑے نیکوکار بڑے بڑے بدکار بڑے بڑے قصیدیاں لے لے کے حشر چ پہنچن والے محشر چ پہنچن والے بڑے بڑے ٹھور تے ٹپے دے نال پہنچن والے عزت تے وقار دے نال جان والے نیک عمل بندے کی صورت چاہے گا کہ گا لیا ہاتھ پھڑا موڑے تے چڑھ جا تینوں معاشرے تے لے کے چلا لوگ بڑی بڑی عزت دے نال آن کے پہنچ گئے ماں کو 4-6 نیکیاں چاہیے ابا ایویں 1-2 تھوڑ دیا تیری پہ تو میرا پیو میں تیرا جگر پان اماں تیرا سہارا تیرا نور نظر لے میں سارے پاسوں پتہ کیتا ہی استادہ کل گیا ورکشاپ والے استاد کو نہیں منیا مکینک اپنے شاگرداں کو نہیں مننے بھائن کل بھی گیا بڑے کو چھوٹے کل بھی گیا نہیں مانتا محلے والے جڑے ملک صاحب سن انہوں کو بھی گیا شیر جی کو بھی گیا کھوکر صاحب کو گیا بٹ صاحب بھائن کو بڑیا کو پنینے کو پتیجے کو ماں کوئی نہیں واقع لگا اخیر شکر ہے تو نظر آ گئی تیری مہربانی 5-4 نے تیری مہربانی میرا کو گزارا ہو جائے جا دفع ہو مگروں لو او جڑا ساڈا تیرے تے بن دے یہ حدیث پاک دے کچھ مفہوم ہے او جڑا ساڈا نہیں تیرے تے بن دا او کھڈ پیو کے اپنے پتر لے آئے کھڈ ابا تو میرے گھر ایس لہجے دے وچ اور رہن دے تو لہجے وچ رہ گئے رہ تے پھر سانوں نے کیا اسی جائیے تو جہنم تے روڑے تے پر مر جا کے سانوں تے جا لے تے جنت یوم یفر المرء من اخیہ وامه وابیہ وصاحبته وبنیہ جو بندہ ویکھے گا میری بہن اے ویکھے گا میرا برا او ویکھے گا میری ماں او ویکھے گا میرا پیو دوڑا لگیاں ساتھیاں او سویرے دے وچ وی جے کوئی اپنے دامن رحمت چلے گا محمد رسول اللہ کنجے لحد ہو پل ہو کہ میزان ہر جا چلے گا تیرا حوالہ بندہ کہندا ہے بندہ نے پوچھا بدل لوں اپا بدل تو اودے دے من ہے جہاں منہ بہت بڑا ہوتا ہے جنہ کوئی بڑا ہے انہوں نہ بھر دیتا جہاں منہ چھوٹا ہے انہوں تھوڑا دیتا جہاں منہ بڑا ہے انہوں بہت دیتا گلتے کھول ذرا انہیں کہ کڑا پیا انہوں تھوڑا پڑے ٹپ پیا انہوں ود کے پا دیتے کھالے کو اس تو ود نہر نو اس تو ود دریا نو اس تو ود سمندر نو اس تو بھی ود دیتا ایسا مطلب ہے تو منہ ویکھنا ہے پھر ورن ہے تو منہ ویکھ کے پھر برسنا ہے پھر کسی نے بھرنا ہے اور نے کیا نہیں میں تو بدلنا سخا نعمت دینا فضل کرنا کرم کرنا رحمت کرنا برسنا یہ تو میری فطرت ہے تو پھر کسی نے کٹ تو کسی نے زیادہ کیوں پوچھا نہ نے پوچھا جواب بدل دیتا ہے میں کاٹیا زیادہ نہیں دیتا کاٹیا زیادہ میں نہیں دیتا جن نے جنہ اپنا دامن پھیلایا انہوں بھر دیتا کھڑے نے منہ کنہ کو کھولیا سی ٹپ نے کنہ کو کھولیا سی نہر نے اپنا دامن کھولیا میں پڑے دریا نے اس کو بات کے سمندر نے اس کو بھی بات کے میں برسیا ہر ایک دے ہوتے برسیا گلزار دے بھی برسیا اور کچرے دے ٹیل دے ہوتے بھی برسیا میں جتا ہر کسی نے ہر کسی نے اپنی فطرت اور اپنے منہ اور اپنے دامن پھیلان دے حوالے نال اکٹھا کیتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دریائے رحمت دا بدل برس رہے ہیں کعب بن اشرف نے ابو لہب نے ابو جہل نے اسود انسی نے مسلمہ کذاب نے پھیلایا کی دوستی جڑا حضور دی رحمت آندی پھیلایا جناب ابو ہریرہ نے جناب بلال حبشی نے طلحہ و زبیر نے عبد الرحمن بن عوف نے ابو عبیدہ بن جراح نے جناب طلحہ نے جدوں اپنا دامن پسار دیتا رسول دا صلی اللہ علیہ وسلم آپ دا رحمت دا بدل برسیا تے خوب برسیا جن میں جتنا پھیلا دیتا اس نے اتنا مصطفیٰ نے پڑھ دیتا صلی اللہ علیہ وسلم
آپ صلی اللہ علیہ وسلم دے پسند دے وچ رحمت کرن دے وچ کمی اج بھی نہیں، نہ کل سی، نہ اج، نہ کل رہے گی. اور ساری طلب دے وچ اسی تے رب کولوں مانگدے ہوئے نا، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ، آمین. جزاک اللہ، قبر بس کرو. ٹرتے پھرتے رب کولوں منگیا تے رسول اکرم صلی اللہ علیہ وسلم خاص عطاواں واسطے طلب بھی خاص ہوندی ہے. جدو طلب خاص ہوئی تے بندہ سی خراسانی، افغانی، نازی علی بن عثمان، دریائے رحمت پرسیا، حضور دا بدر انہاں دے پرسیا. اج تک 1000 سال گزر گئے نے، لوکی انہاں دے ڈیرے جا کے انہاں داتا کہندے ہیں. اللہ تبارک و تعالی ساڑھے بھی سینیاں نو حضور دی رحمت دے نال، ساڑھے گھراں نو حضور دی رحمت دے نال بھرے، ساڑھیاں زندگیاں روشن کر دے، ساڑھیاں قبراں دے وچ اللہ پاک نور پیدا کرے. کل قیامت دے دن سانو پورا حضور دے نام لے او دور بھی کتے جگہ لگ جاوے تے ساڑھے واسطے نجات واسطے کافی ہوئے گا. اللہ تبارک و تعالی ساڑھے سب دا مل بیٹھنا اور جو کچھ اس ذکر دی صورت ہے آقا نامدار صلی اللہ علیہ وسلم کی بارگاہ دے وچ اللہ پاک قبول فرما لے، اور آپ صلی اللہ علیہ وسلم بھی محبت نال انہوں مقبول فرما لے. علماء علی مرتبت بالخصوص علامہ حسن رضا صاحب ادام اللہ فیوزہم، انہوں نے میں شکر گزار محبت فرمائی جناب. جس طرح دے بھی لفظ سن، انداز جو بھی سی، بے ٹنگا سی، طریقہ سی یا نہیں سی، حضور کا ذکر کیتا اللہ تعالیٰ قبول فرمائے. باقی دعویٰ